تک جا رہی ہے، جس وقت زمین دے اوتے دھیان ماریا تے ستاں زمیناں دے پردے رب نے ہٹا دیتے نے، جس وقت سامنے دھیان ماریا جتنیاں بھی درو دیواراں نے، جتنے بھی دروازے حائل نے، اللہ نے سارے ہٹا دیتے۔ فرمایا میرے نبی تیرے ذہن دی شک نہ آوے، تیرے ذہن دے اندر شبہ نہ آوے، لے اپنی اکھاں دے نال ویکھ لے اسی اس ظالم دے نال کی سلوک کرنے ہاں۔ ایک باری اگاں ودیا، مرگی دا دورہ پیا، زمین تے ڈگ پیا، تا معافی ترلا کیتا، اللہ نے توبہ نو قبول کیتا، صحت دتی، دوجی دفعہ پھر ہاتھ ودانا چاہیا، پھر اللہ تبارک و تعالیٰ نے زمین نو حکم دیتا، زمین نے اتھوں تک پھڑ لیا، تیسری دفعہ پھر اگاں ہون دی کوشش کی تھی، زمین نے اتھوں تک پھڑ لیا، جس وقت 3 حربے کیتے، 3 حربیاں دے اندر فیل ہو گیا، انہیں آکھیا تو کوئی اللہ دی نیک بندی ہے، تیرے نال دی پہلے بھی ایک میرے دربار دے اندر موجود ہے، اپنے نال دے نوں بھی بلا لے، انہوں بھی نال لو، میں تواڈے کولوں معافی منگنا، اتھوں چلے جاؤ۔ اس وقت اما سارا نوں بلایا اور جنہوں پہلے قید کر کے رکھیا ہے انہاں دا نام بی بی ہاجرہ سلام اللہ علیہا وے۔ ابراہیم علیہ السلام دی 80 سال تو زیادہ عمر ہے اور آپ دے کول اولاد کوئی نہیں۔ بی بی سارا نے عرض کیتی حضور تواڈے کول اولاد نہیں، میں نکاح دی اجازت دینی ہاں، تسی انہاں نال نکاح کر لو، اے پاک دامنا عورت ہے، تسی ایں نال نکاح کر لو۔ جس وقت بی بی ہاجرہ دے نال نکاح کیتا، نکاح کرن تو بعد اللہ دے نبی نے اللہ دی بارگاہ دے اندر دعا منگی، ربی حبلی من الصالحین، یا اللہ مینوں صالح جہا بیٹا عطا کر دے، مینوں صالح جہا بیٹا عطا فرما دے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا جبریل لبیک یا جلیل، فرمایا اے میرا او یار جنہوں میں حکم دیتا جان دی پرواہ نہیں کیتی، اپنی جان نو اگے نہیں سمجھیا، میرے پیار نو اگے سمجھیا، میری خاطر اگ وچ چھال مار دیتی، اے میرا او یار جنہوں میں آکھیا میرے نا تے اپنا مال قربان کر دے، انہیں میرے نا تے اپنا مال قربان کر دیتا، میرے کولو پتر پیا منگدا ہے، جا جا کے میرے نبی نو خوشخبری سنا دے۔ سونے اللہ فرماندا ہے فبشرنا بغلام من حلیم، اسی تانوں حلیمی والا بیٹا عطا فرمایا۔ دعا منگنی، دعا منگن دا طریقہ اللہ کے نبی ابراہیم علیہ السلام نے دسیا کہ منگو اللہ دے کولو، پتر منگو، دھی منگو، دین والی ذات اللہ دی ہے، لیکن تھوڑا جہا اللہ کے نبی نے طریقہ دسیا کہ پتر بھی منگو لیکن نال نیک بھی منگو۔ کلا پتر نہیں منگیا، فرمایا ربی حبلی من الصالحین، یا اللہ صالحین بیٹا عطا فرما، صالحین بیٹا عطا فرما۔ اللہ نے پتر دیتا، مختصر پتر دیتا۔ ایک دن ابراہیم علیہ السلام نے گودی وچ پایا، یار پیواں نوں پتراں تے پیار آ ہی جاندا، باپ پتراں نال پیار کردے ہی نے، نبیاں نے بھی کیتا ہے۔